لیکن آؤ بات کرنی حضور نبی کریم علیہ السلام مدینے دے گلیاں میں تیرے تے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف لے جان دینے پہ اگے جا کے دیکھا مسلمانوں چوک دے اندر چند بچے کھیل دینے پہ حضور نبی کریم علیہ السلام قریب گئے سارے نبی کریم علیہ السلام وچ پہل فرماؤں دے سن بچیاں نال بڑی محبت بڑا شوق فرمان دے سن نبی کریم علیہ السلام نے سارے بچیاں نال پیار فرمایا اور تیرے تے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بڑا چھوٹے دے شفقت نہیں کردا چھوٹے جڑے بڑے ادب نہیں کردے فرمایا میری امت وچ ہی نہیں نبی کریم علیہ السلام سب نال پیار کر دے پہ سارے بچیاں نال پیار کیتا انہاں دے وچوں ایک بچہ مسلمانوں دیہاتی غریب ہے اون دے کپڑے پراڑے نے مسلمانوں جوتی نہیں پہنی ہوئی توجہ کرنا تیرے تے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی اون دے تے نظر پہ گئی حضور نبی کریم علیہ السلام نے اس بچے نے اٹھایا پیار تے سارا نال کیتا پر اس بچے نال زیادہ پیار فرمایا حضور نبی کریم علیہ السلام نے سینے دے نال لایا حضور توجہ کرنا نبی کریم علیہ السلام معصوم چھوٹا یا بچہ جڑا مسلمانوں اون دے رخساراں نو چوم دینے پے اون دے لباں نو چوم دینے پے اون دی پشانی نو چوم دینے پے اونوں سینے دے نال لایا صحابہ کرام منظر ویکھ کے حیران ہو گئے عرض کردے نے او دوہا دے چہرے والیا ماں دے کاجل والے سونیا او بھی بچے نہیں سونیا تسی انہاں نال بھی پیار کیتا ہے لیکن سونیا ساڈے ماں باپ تہاڈے قدماں دے سارو جو سونیا دی کی وجہ اس بچے نال سونیا کیوں زیادہ پیار فرمایا ہے انہوں زیادہ کیوں چومے آئے انہوں محبت آئی اظہار زیادہ کیوں فرمایا ان اگلی بات سنو ایمان تازہ ہو جائے نبی کریم علیہ ایویں حسین دا ذکر آقا حسین دا ذکر نہیں کر دے ایویں مسلمانوں تو جو فرمانا نبی کریم علیہ السلام نے فرمایا میرے غلاموں ایک دن میں جا رہا سا میرا حسین جا رہا تھی ایک دن میں جا رہا سا نالم فرمایا میرا نواسا حسین جا رہا تھی اس بچے نو ویکھیا میری نظر پئی تے ہاتھ بن کے کھلوتا ہے میری تظیم کر رہے میرے حسین دی تظیم کر رہے مڑ کے میں ویکھیا جدو میں چل پیا میرا حسین چل پیا فرمایا اس بچی نو ویکھیا جدو میرا حسین اپنا پیر اٹھاوندا ہے پیراں دے تھلے جڑی مٹی آ جاندی اونوں حضور نبی کریم علیہ السلام فرماندے نے پے میرے فرمایا حسین دے پیراں دے تھلے نواسے دے پیراں دے تھلے جڑی مٹی ہوندی سی اونوں چم چم کے اکھاں دے نال لاوندا سی میرے دل وچ خیال پیدا ہویا اے میرے رب العالمین میرے خالق مالک چھوٹا یا بچہ ہے میرے حسین نال کنا پیار کردا ہے میرے حسین دے قدماں دے تھلے جڑی مٹی آ گئی اونوں اتنا چمریا ہے میرے حسین نال کنا کو پیار کردا ہوئے گا کتنا کو پیار کردا ہوئے گا اگلا جملہ سنو نبی کریم علیہ السلام نے فرمایا او دیکھن والے ہو میرے صحابہ کرام فرمایا انہیں میرے حسین نالے میرے حسین دا محب اہل بیت محب حسین یہ مٹی دا انہا احترام کر دے میرے حسین خدا کتنا تو وہ احترام کر ہوئے گا حسین نال کنا کو پیار کر ہوئے گا نبی کریم علیہ السلام نے فرمایا او میرے غلاموں سن لو فرمایا میں ان دی بھی شفاعت کرانگا ان دے ماں باپ دی بھی شفاعت کرانگا پھر کیوں نہ کہیے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ حضرت امام علی مقام سفر تو آئے نہیں جا کے سیدھا جنازہ پڑھا کے آئے مسلمانوں حضرت امام علی مقام چھوٹے دی عمر مسلمانوں جدو آئے حضرت مسلمانوں توجہ فرمانا جدو سفر دی وجہ نال پاؤں مبارک دو تے مٹی کر دو غبار لگیا توجہ فرمانا حضرت ابو ہریرہ حضور نبی کریم علیہ السلام دے او صحابی جڑے سارے صبر زیادہ حدیثاں دے راوی نے مسلمانوں توجہ کرنا بوڑھے صحابی نے انہاں نے اپنی پگڑی اتار لئی پگڑی اتار کے مسلمانوں امام علی مقام دے قدمہ دے اتے مسلمانوں جڑی مٹی پئی گرد و غبار دے رہے انہوں صاف کر دیا پہ حضرت امام علی مقام نے مسلم عرض کی دی اے میرے پیارے نانا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی ابو ہریرہ تسی عمر نالو میرے نالو زیادہ ہو ایک ہی کر دے جے پہ اپنی دستار میرے قدمہ دے رہ دیتی ہے حضرت ابو ہریرہ دی اکھاں میں جو آنسو جاری ہو گئے عرض کی اے شہزادہ حسین واللہ من واللہ دی قسم جنیاں توڑیاں شانہ میں
جنہ مقام نو میں جاننا وا اگر لوگاں نو پتہ چل جائے لوگ تانوں زمین دے چلن نہ دین عظمت آل نبی بھول نہ جانا